پاکستان دے وچ کسان مافیا نہیں بی بی جی، سانوں پتہ اے کہ اصل مافیا پاکستان دے وچ کون اے۔ سانوں وی پتہ تے ساڈے آلے دوالے آلیاں ساریاں ملکاں نوں پتہ اے کہ پاکستان دے وچ اصل مافیا کون اے۔ 2 دن پہلاں ٹی وی دے وچ، یعنی اک پریس کانفرنس پروگرام دے وچ بی بی ہوراں نے آکھیا کہ کسان اصل مافیا۔ تہاڈی مت تے نہیں ماری گئی؟ تہانوں اس گل دا پتہ ہونا چاہیدا کہ کسان مافیا نہیں بلکہ ریڑھ دی ہڈی۔ میں ساری تفصیل دسنا، گل بڑے دھیان دے نال سنیو جی۔ اوہ کسے وقت دے وچ نا کوئی بندہ اپنے برانڈے دے وچ ستا سی، اک چور آ گیا۔ اوہ چور نے ویکھیا کہ جیہڑا مالک مکان اے اوہ تے ستا اے۔ اوہنے اپنے سر اتوں پرنا لاہیا، برانڈے دے وچ وچھایا، اوہ پچھلے اندر وڑ گیا مال چوری کرن واسطے۔ سامان چوری کر کے جدوں اوہ باہر نکلیا نا، اپنے کپڑے اتے اوہ سامان رکھن واسطے وی بجکڑی بنھاں گا تے چک کے نکل جاں گا۔ اوہ سامان چوری کر کے لیایا نا تے آؤندیاں نوں کپڑا غائب۔ اوہ مالک نے غائب کر لیا نا۔ اوہنے ویکھیا مالک تے ستا اے، کپڑا پتہ نہیں کتھے ٹر گیا۔ اوہنے آکھیا چلو کوئی گل نہیں۔ اوہنے اپنی قمیض لاہی تے اوہنے اوہ وچھائی تھلے، فیر اندر چلا گیا ہور سامان لین واسطے۔ جدوں دوبارہ سامان لے کے نکلیا تے قمیض وی غائب۔ اوہ فیر اوہنے سوچیا، یار کوئی بندہ وی نہیں، مالک وی ستا اے، قمیض کتھے ٹر گئی؟ اگے پرنا وی غائب ہو گیا۔ اوہنے لک نا اوہ اک لاچا بنھیا سی، اوہنے اوہ لک والی لاہ کے نا تے اوہ وی تھلے وچھا لیا تے ننگم ننگا اندر وڑ گیا۔ جو سامان ہے سی کڈھ کے لیاندا تے آ کے جدوں رکھن لگا تے اگے دھوتی وی غائب۔ اونے چر نوں اوہ مالک مکان جیہڑا سی اوہ اٹھ پیا۔ اوہنے چور نوں پھڑ کے نا تے رولا پا دتا، چور، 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 چور۔ تے چور ہتھ بنھ کے آہندا، سرکار، مہربانی کرو، اینا دس چھڈو، چور میں آں کہ تسی او؟ اجے وی میں ای چور آں؟ اچھا، اجے وی مافیا کسان ای اے۔ گل دی سمجھ آ گئی ہونی اے تہانوں میں کتھے بولیا۔ اجے وی مافیا کسان ای اے جیہڑا تہاڈا اینا ٹکر پورا کردا اے۔ چاول، تل، مونجی، میرا مطلب کنک، کپاہ۔ تسی نہیں سوچدے پئے کی کردے او پئے؟ اصل مافیا اوہ اے جیہڑا کھاد مہنگی کردا ٹائم دے ٹائم۔ اصل مافیا پاکستان دے وچ اوہ اے کہ پچھوں ڈیزل سستا ہو وی جاوے، پٹرول سستا ہو وی جاوے، اگوں ڈیزل پٹرول سستا نہیں کردا۔ اصل مافیا اوہ اے کہ جیہڑا زمینداراں نوں رعایت نہیں دیندا، جیہڑا زمینداراں نوں ریلیف نہیں دیندا۔ کھاداں مہنگیاں، پٹرول مہنگے، ڈیزل مہنگے، سپریواں مہنگیاں، باردانہ دینا نہیں۔ مونجی the time آیا، چاول the rate لانا نہیں۔ کنک the time آیا، کنک دا اوہ مل، اوہ ریٹ لانا نہیں۔ زمیندار نے ایڈیاں مہنگیاں سپریواں، کھاداں، ڈیزل، اوہ سارا کجھ، سارے اخراجات برداشت کر لئے کہ چلو ممکن اے، ممکن اے کہ ایہہ کسائی، ایہہ جابر حکمران ساڈے اتے ترس کرن تے ساڈا کوئی مل لگ جے تے کوئی مل پے جے۔ لیکن پہلاں تیز رکھ کے چھری پھیر لینی اے، سپریواں، کھاداں، ڈیزل وغیرہ وغیرہ سارے۔ لیکن جدوں ٹائم آؤنا اودوں باردانہ ای نہیں دینا، اودوں مل ای نہیں لانا۔ تے ہن سوچو ذرا، دسو، جواب دیو سانوں کہ ہجے وی مافیا اسی آں؟ اجے وی مافیا کسان اے؟ اجے وی چور اسی آں؟ ایہہ تہانوں پتہ اے کہ تسی کی کر رہے او اور سانوں ساریاں نوں پتہ کی کر رہے۔ میں اک ہتھ جوڑ کے ریکویسٹ کراں گا ساریاں کساناں اگے، آپس وچ اتحاد پیدا کرو اپنے مطالبات واسطے۔ تسی کوئی غیر قانونی یا کوئی ایسے مطالبات نہیں کر رہے کہ جیہڑے قانون دے دائرے چوں، آئین توں باہر ہون۔ تسی اک حد چ رہ کے احتجاج وی کرو اور اپنے تسی جیہڑے مطالبات نیں اوہناں نوں ریکارڈ کراؤ، منواؤ۔ اور جیہڑے تہاڈے ایم پی اے، ایم این اے، جنہاں نوں تساں ووٹ دتے نیں، جنہاں نوں تساں اگے لایا، جنہاں نوں تساں سپورٹ کیتا اے، اوہناں نوں ہن آکھو کہ ساڈے نال ظلم ہو رہیا، ساڈے حق دے وچ بولو، ساڈے نال دی گل کرو۔ جتھے بولنا بندا اے، سانوں ریلیف چاہیدا اے۔ سانوں ریلیف دین دی بجائے سانوں مافیا بناندے او، سانوں چور بناندے او۔ ایہہ تسی چور، اک چور او نالے چاتر او۔ جے گل چنگی لگی ہووے تے اگے شیئر لازمی کر چھڈیو۔ ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اپنا بڑا سارا خیال رکھیو۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔